جی، میرے قابل عزت، قابل احترام استاد الشعراء شمس تبریز چدھڑ صاحب فخر منڈی بہاؤالدین جناب دے لکھے ہوئے چند دوہڑے آل سنگت دی نذر کہ بسم اللہ پڑھ کے کاغذ تے لکھی شان عظیم دی گل اے۔ بن منگتا جیواں حیدر دا، دے مولا ایندا ول اے۔ تے پنجاں 12 دی سر شفقت رہن شمس تے گزرن پل اے۔ علی پاک دے لال حسین دے صدقے کر ہر دیاں مشکلاں حل اے۔ اور سنگت آلیو کہ لہو نال تاریخ دے ورق اتے لکھی انج روداد حسین اے۔ ہووے تذکرہ شمس وفاواں دا، آ ویندن یاد حسین اے۔ تے حق نال کفار دے لشکر نوں کیتا انج برباد حسین اے۔ راہسی قائم اسلام دی محشر تئیں، رکھجو بنیاد حسین اے۔ تے سنگت آلیو کہ نایاب مثالی پھلاں چوں جیویں شان گلاب دی وکھری، دھرتی تے پنج دریاواں توں جیویں ٹور چناب دی وکھری۔ تے جیویں پاکستان دے صوبیاں چوں گل بات پنجاب دی وکھری، انجے شمس کائنات دے سوہنیاں چوں اے شکل جناب دی وکھری۔ تے سنگت آلیو کہ میری نیندر کھوہ کے ہور کسے دی اکھیاں دا نور نہ ہوندا، میرا ہو کے جیندا تا زندگی میری پہنچ توں دور نہ ہوندا۔ تے ہوندا نہ مفلوج جے بت میرا، او مڑ مغرور نہ ہوندا۔ اوہدی جرأت دا غیر دے سنگ رلدا جے شمس معذور نہ ہوندا۔ تے سنگت آلیو کہ بھائی والیاں دے دیوانے ہاں، سنگتاں دے یار جنون آئے۔ ہائی سخت خلاف پلالیاں دے، لجپالیاں دے مضمون آئے۔ نہ سے قائل بخت پرستی دے، وفاداریاں دے قانون آئے۔ تساں سٹیا شمس نوں جگ جاتا، تہاڈی ذات دے بہوں ممنون آئے۔ اور سنگت آلیو کہ تینوں رب چا وقت دا شاہ کیتے، جیہڑا کر پیا ظلم ستم اے۔ آسی فرق نہ سجن غلامی وچ، میرا ہر ویلے حاضر دم اے۔ منگاں روز دعائیں شالا تا زندگی تیرا سجن نہ ویکھاں غم اے۔ تیری نوکری کان تاں جیندا ہاں، بھلا شمس نوں ہور کوئی کم اے۔